अस्सलाम वालेकुम, क्या हाल है जी? तबीयत सर ठीक है? मैं मोहम्मद आदिल सरद पे यूट्यूब चैनल आदिल खान। कैसे हो साहब? दोस्तों ठीक हो? आज मैं कोई हफ्ते दूत बाद अपने चैनल से आ गया ते स्प्रे करें दे प्यास से। मैं आ गया कि मैं आज भी लोग स्टार्ट कर के ना बिलाल आ दे पे फोन ते लग गया इसने बाहर के थे डरे ने यार डर दे के ने तब तरह ओए ओ लुगे पार कर दे वाजे ने اپنی کنک نو سپرے کرن دی وجہ سے تے پانی تا اے کنڈے تیار ایتھے ڈے دینے یہ کنڈے دے بنوارا اس پاسو خالی پانی آندا پیا کنے ہور دا پانی آئی تے اساں اسے پانی سپرے کرن دی وجہ پانی خالی تو بھر کے بالٹیاں چار ٹینک وچ پلٹے نے خالے تو بھر کے جو ٹینک چھٹے نے تے بوتل کھول لا لینے سمجھو اے دودھ پیتا پیا اے سپرے کریندا پیا ایتھے بھائی نال میری پئی گڈی میں گڈی دے اندر جا ہن تے گئی کپی میں تھوں دیکھے نا گڈی گڈی گڈا نے گڈا اے بھائی گڈا گڈا سوری اے شودا ٹرٹا پیا تے دیکھ کٹا لگی میں تو بات کو کنڈا تلے آیا پیا اے یار اے ہن دیکھ سارا کپا گیا ٹالی نے چھوڑے دا تو تا گھر بال ہن ایک کونا ٹبری جوتیاں مریندی اس نے نظر اپنی تے کہندی ٹالی چھوڑ دیتی کار کی کراں وا کھاونا نہیں تے تالی کھاونی نے تلے بھا لگ سی تے کچھ پک سی ہاں ڈاڑا پتہ ہے بھائی مذاق کرن دے تے دل لال لال دے سو اللہ نے تران روزانہ جوتی مرے نی گڈا بالن دے سوا نام ہے پیا گھر تے تن کہاں کھائی شادی کر کار تو بیٹھا آ گاٹے گئی بس شادی شودا کر بھائی شادی نہ کرائے پے بھائی جڑی مت تیار ودی ہو شادی او کنا کرائے پے ادے دور ہے خصوصی پیٹرول تین لوڑ ہی تھی بات نکلا مان لیکن اتنے مان کے کھلو بندے بھائی ٹڈی ٹڈی آواز چلی ہوئی میں پائی بھی کچھ ہے نا ودا تے سی کھاندے ہو ایڈو نال پانی بھی ہے ٹڈی آواز ادی بھی آتی پی ہے پیپسی میں منگائیے پیپسی پیندا پیا اے تے پانی نکلیا انے پیسے بھرے تے کام خال اے بلال نہ دودھ منا اے گٹو جڑے چائے ودن نا اے ڈھیری چوڑے ودن وارا چون دے ودن اے زمین چو کئی کئی جھات گرا پیو ودن نا تے اے واتا گٹو بار بار کے تے وچے سن اے دے دیکھو اے تلو چون دے ودن جیو دل نو کال کرے نیا بھائی جاگ ہے نا ڈن کال چاہن دے یہ کہ نہیں سیمان تو تے بہنا سکون کال وی پی بام بے نمبر تو ہیلو اے چاہ گنا چاہ بنا کے موٹر سائیکل کون ٹور کے آواں ہیلو وہ آدھے پین چاہ گنا مین کو ٹین دین نال ٹھڈا کھا لے تے کٹی چکال آ تھوڑا جی نا گلا خراب ہے تے میں تھوڑا آس پاس دا ماحول دکھے نا انشاءاللہ سامنے پہاڑ کتنے خوبصورت نظر آتے پہ ماشاءاللہ
پہاڑ ایڈو سبز ہے او پٹھا کر پہاڑی نظر آنے پہ پتہ نہیں سکے سر آنے پٹھا کر پتہ نہیں یہ گیا دی ماشاءاللہ ایڈو کھلی جا آئے جتے میں پتہ بھی ہے یہ باقی پتہ نہیں جانے سی کہ نہیں چاہ جاں کھنا ہوئے تا چنگی ہے جناب ساری چاہ آگئی ہے سچا ہون پیتے بھی بیٹھے ہیں تے ہن اساں اڈو واپس آ گئے کیونکہ اساں ہن اگلی زمیناں تے ویندے پیاں اوتھے من سپرے کرے سوں انہاں دو پلاٹاں کر گئے دے دو پلاٹاں ناں چھ پلاٹاں او چھ ناں چھ چھ پلاٹاں کیڑے یوٹیوبر لوند مرے نیں چھ پلاٹاں چھ چھ ناں دو نے نے ہے کے آلا تے ہے کو آلا پرلا چاں نے چاں نے اونے تے پیون واسطے تے بھدے بھدے ہوندے ہو بلال چاہ پیونی ہوئے نا پتہ نہیں پاکستان چھوڑ بیٹھی میں تا ہوں اگلی بھائی زمین چ ماشاء اللہ دو پلاٹ سی گئی ہوں دعا کرائے اگلے جی ہاں بڈھے چاچ بدیا پاڑو ہوا جالی بدات بھائی اساں سپرے سپرو کر کے سارے زمین نو تے ود دھاتے دھوتے ہیں تے ود ابو دا چیک اپ کراون آ گئے ہیں کیونکہ میرا ولوگ اس مارو لیٹ تھی گیا کیونکہ میرے ابو ہارٹ اٹیک ہویا تے ماشاءاللہ ہن تے ابو ماشاءاللہ بہت بہتر ہیں اگے نالو تے ترائے چار دن ہسپتال داخل رہے ہیں تے تسا دعا کرائے میرے ابو واسطے ابو اللہ پاک سیر دے وے تے ہن تے ماشاءاللہ فٹ ہیں تے سن کدے ہفتہ تھی گیا ہے پہلے ابو اسا ولایا تے ہن جوجا چیک اپ کراون آئے بیٹھے ہیں تے ابو کل تھان ہن ابو نال ملے وینے ہیں سنا او طبیعت دا ہن میں پترا آرام ہے کوئی ہن ماشاءاللہ میرے ابو کا فٹ تھی گئے نے ڈرائیوری کرے سن تے اتو ٹیبے تو چڑھا کے تو ڈو گھن کے بس گھن کے بس ماشاءاللہ ہن ابو ماشاءاللہ کا فٹ تھی گئے تو دعا بھی کرنے ساری دعا نال ہوئی تے انشاءاللہ میرے ابو ہور فٹ تھی گئے سارے میرے ابو دا پیار سارے میرے اس ویور سارے میرے واسطے دعا کرائے سن ہسپتال دا دکھاواں باہر دکھاواں اندر تا پھر آیا سامنے بہت بڑا ہسپتال ہے بید نور ہسپتال دلہ میاں والی یہ دل کے مریضوں واسطے ہسپتال بن گیا اتنے دیکھا کھلا مفت علاج پرائیویٹ ہسپتال ہے اس اچھے اچھے ڈاکٹر آتے ہیں ماشاء اللہ دوائیاں گھنے کلیا اس چیک کرا کے میں ابو نیلے گھنایا مریض بلایا تو ہوں گھنسا ابو دے فروٹ پھل جوس پیندے ہو تاں منو بھائی سامان سارا آیا اے بھائی پکوڑے کھا گئے بے وی جیسا بھی اترا ہے ہاں اے بھائی پکوڑے بے کھانا ہو تاں منو ترائے قسمہ لے ہونے چکر ہے مدری جا مسیح تائی کھلے ہیں کل پڑھاؤنا سے ختم انشاءاللہ اللہ دے حکم نال تے استاد نو آکھے کھلے ہیں بھائی تال باندا استاد تم سے کل ہم دے سیال استاد لیٹ دے پیچھے دکھائی دے سیال اللہ
اللهم اغفر لي وارحمني واهدني وعافني واغفرني اللهم اجني من النار اللهم اجني من النار اللهم اجني من النار يا بوتلنا سارا پی کی دیاں نا کوئی راندا تے نہیں نا نا جو جی میں نے پے نہیں ساڈے گھر پیونے جاؤ او پے پے چلا تے پیونے چاول ساڈی فوٹو چاول اے اس ماری کھڑے کیڑی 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 أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وَإِذَا أَنْعَمْنَا عَلَى الْإِنْسَانِ أَعْرَضَ وَنَأَى بِجَانِبِهِ وَإِذَا مَسَّهُ الشَّرُّ كَانَ يَئُوسًا قُلْ كُلٌّ يَعْمَلُ عَلَى شَاكِلَتِهِ فَرَبُّكُمْ أَعْلَمُ بِمَنْ هُوَ أَهْدَى سَبِيلًا صدق الله العظيم سارے مودی اپنے گھر میں اندے پین سارا اج حج ختم ابو دا پڑھایا سی تے کل اج ویڈیو تو تھن شام ڈٹھی ہو سی کہ میں استاد واکھن گیا ہاں سیپ تے میں ماشاءاللہ اج ختم سارے پڑھ گیا بوتل چا کے اڑے رکھے نے پیپسی والی ایک گلاس پہ رہا میں نے بعد میرے فرسٹ گلاس بنے ہوئے تھوڑی مرچا ہیں تے ویسے بڑے مزے ہیں